مار اپنے گریبان دے وچ نظر تے چھانٹی کر اپنے یاراں تے بیلیاں دی کل تو مطلبی یار فارغ کر دے کل تو مطلبی یاراں نو سیڈ تے کر دے یارو بنا جڑا رب دی خاطر تے نال محبت کرے رب دی خاطر لائیاں یاریاں کدی ٹوٹنیاں کوئی نہیں یار انج دا بن جویں یار غار میرے نبی دا یار بنیا یار انج دا بن جویں یار غار میرے نبی دا بنیا تن دیاں لیراں پار پار کے یار دی حفاظت کیتی یار غار نے اپنے کندیاں تے چک کے یار دی حفاظت کیتی یار غار نے کائنات دے لوگوں اپنے سینے تے پتھر کھا کے یار دی حفاظت کیتی یار غار نے کوئی لب یار غار ورگا یار یاری بنا کوئی یار غار ورگی یاری محبت بنا کوئی یار غار ورگی محبت کائنات دا رب بھی انہاں محبتاں دیاں مثالاں دے وے اللہ رب العزت فرماندے نے قرآن پاک اندر فرمایا اذہما فی الغار اذہما فی الغار اذہما فرمایا جے تسی یار ہو تے میں رب بھی ضمیراں چ تانوں وکھرا نہ کراں اذہما فی الغار اذ یقول لصاحبہ اذ یقول لصاحبہ لا یار نہ چھڑے یار دا دامن یار نہ چھڑے یار دا دامن یار مصیبتاں وچ یار نے یار غربتاں وچ یار نے یار سکھاں وچ یار نے یار دکھاں وچ یار نے کوئی لب دے جدا یار جڑا انجدا ہووے تو سارا چھان بورا کٹھا کیتی پھرنا تو سارا جناب لیلن تے لویا کٹھے کیتی پھرنا تو سارا جناب لنڈے دا مال کٹھا کیتی پھرنا کوئی بھکھا تیریاں روٹیاں دا کوئی بھکھا تیریاں داواں دا کوئی بھکھا تیرے حسن دا کوئی بھکھا تیری دولت دا ورجلان تحابا فی اللہ کوئی انجدا یار لب جڑا خاص محبت کرے تیرے نال خاص پیار کرے تیرے نال وہ اللہ دی رضا دی خاطر محبت ہوے صحیح مسلم دی روایت ہے میرے نبی پاک فرماتے نے ایک بندہ اپنے بیلی تے یار نو ملن واسطے 15-20 دن بعد جا کردا ایک دن اپنے دوست نو ملن جا رہا ہے تے رستے دے اندر اللہ پاک نے ایک فرشتہ انسانی شکل اندر بھیجیا وہ فرشتہ کہندا کدھر جاندا پیا ہے جی میں اپنے یار ملن جاندا پیا ہے کیوں روٹیاں دا بھکھا ہے کہندا نا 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 روٹیاں تے گھرے بھی لبدیاں نے پانی گھرے بھی پی لئیدا ہے میں تے اپنا میں روٹیاں دا بھکھا نہ میں پانی دا بھکھا نہ میں چاواں دا بھکھا میں تے اپنے یار دے دیدار دا بھکھا میں تے اپنی بیلی دی زیارت دا بھکھا جس نال مینوں پیار ہے اللہ دی رضا دی خاطر جس نال مینوں محبت ہے اللہ دی رضا دی خاطر صحیح روایت ہے میرے نبی فرماتے ہیں آسمان تو اللہ پاک نے اس فرشتے نو پیغام کلایا میرے بندے نو کہہ دے جویں تو او دے نال پیار کرنا ہے ایویں میں تیرے نال پیار کرنا وا جویں او تیرا یار ہے میں رب تیرا یار ہاں